میرے کریم آقا علیہ السلام نے فرمایا، سرکار نے فرمایا کوئی ایسا عمل بھی ہے کہ جدا اجر میرا اللہ عطا کرے لیکن تیرے حساب دی کتاب وچ نہ آ سکے۔ عرض کیتی جی آقا ہے۔ میرے آقا نے فرمایا او کیڑا عمل ہے؟ عرض کیتی کملی والے کدو آپ دا امتی، کدو آپ دا نوکر، کدو آپ دا غلام، آپ دا کلمہ پڑھن والا، آپ دی ذات درود و سلام پڑھ دے، اللہ انہوں کتنا اجر عطا فرما دے۔ ایدہ نہ میں حساب کر سکیا، نہ میں دا حساب کر سکنا۔ آقا حساب کی کتاب کے اندر حساب آ سکے نہ آ سکتے۔ میرے آقا نے فرمایا فرشتے منوے دس اس حساب نوی کوئی جان دے؟ جی آقا جان دے۔ میرے آقا نے فرمایا کون جان دے؟ عرض کیتی سونیا اللہ آپ دے غلام لو، آپ دے امتی لو درود و سلام پڑھنتے کتنا اجر عطا فرما دے۔ اینو یا خدا جان دے یا مصطفیٰ جان دے۔ اگر بڑی قسمت علی ہوندی اور زبان جی دے منہ حضور دی عظمت دا نعرہ نکل جائے، میں سمجھا تسی میری باری نہیں بولن ہے، جنہ تے منہ یا رسول اللہ نہیں نکلے ہو مولوی دی یاری نہیں بولن گے تو کیڑی آخر آگئے۔ میں سمجھا کہ میری نہیں کوئی سمجھ آؤں دی، میں کوئی افغانستانوں آگے بہ گیا ہوں، میں نے ان سمجھ آگئی ہے یہ سارے امیر بیٹھے نے حضور دی عظمت دا نعرہ صرف ترے مصطفیٰ دا فقیر مارتا ہے۔ میں تے نہیں سی نا آکھیا جوانیاں نو کہ جوانیاں ٹک ٹاک نو دے دو یا چوکے دے دو یا بدارہ ہی دے دو، جوانی تسی موبائل میں دے بیٹھے ہو، بولنا ہو صحیح ہے جی آج بھی جوانی رسول اللہ دی عزت تے پیرا پہ دے۔ علماء فرماندے نے اگر کوئی شرابی شراب خانے چو باہر نکلے نا شراب دے نشت گم ہو کے او دی زبان وچوں میں غیر ارادہ تن، ارادے نہ نہیں بغیر ارادے تو درود و سلام نکل جائے، خدا اس شرابی دا پڑیا بھی رد نہیں فرماندہ۔ گل سبحان اللہ علی تسی فرق کیا دے برا، اگر جنابے والی بغیر ارادے تو شرابی دی زبان چو درود و سلام نکل جائے، اللہ شرابی دا پڑیا رد نہیں فرماندہ۔ ایمانداری دلال دسو میرا یار اگر میرا مالک تے میرا خالق شرابی دا پڑیا رد نہیں فرماندہ تے محبوب دے میلادی دا پڑیا کیویں رد فرمائے؟ اپنے حبیب دے میلادی دا پڑیا کیویں رد فرمائے گا؟ ہم یہاں سے پڑے وہ مدینے سنے، ہم یہاں سے پڑے وہ مدینے سنے، مصطفیٰ کی سماعت پہ پڑھئے مصطفیٰ کی سماعت پہلا۔ میرے نال پڑھنا کوئی فرض واجب نہیں، جڑا نہیں پڑھے گا کوئی گناہ نہیں، پر یاد رکھو جڑا پڑھے گا ثواب ہے، جنہیں ہولی پڑھنا معافی ہے، جنہیں منہ وچ پڑھنا پکی معافی ہے۔ علماء میں نہیں کیا، بزرگانو کیا نہیں، سادات پاک نال مطالبہ نہیں، باقی جڑا نوجوان اچھا پڑھ سکتا ہے میرے نال کہہ دینا ذرا لاکھوں سلام مصطفیٰ کی سماعت پہ۔ اے لاکھوں
ماشاءاللہ